عجیب فیض ہے آقا تیری محبت کا، عجیب فیض ہے آقا تیری محبت کا، کہ درود تجھ پہ پڑے سے پڑھنے کہ ہم یہاں بیٹھے پڑھے آقا مدینے سنے مصطفیٰ کی سماعت پہلا کو سنا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم حبیب اللہ پتایا رات کوئی نہیں شب معراج ورگی تے منظر کوئی نہیں کعبہ توسین ورگا نکتا چیتیاں نکتے نو جنب دتا اجتے این بھی لگدا این ورگا ایک ساتھ تھوڑی جی دلے دے اجتے این نہیں لگدا این ورگا توجہ تے کوئی ماں نہیں نبی دی ماں ورگی تے پتر کوئی نہیں شاہ سکلین ورگا ہوئے اس بابا ہوئے اس بابا جگرا راضی بیٹھے بس وہی بولے کرم کمائے رب سونے رب سونے کرم کمائے رب سونے رب سونے کرم کمائے رب سونے سونے آگ جگائے ہاں
Thank you.